السلام علیکم۔ لو جی یارو، بیلیو، مترو تے سجنو، تسی دیکھ رہے ہو ایس احمد پنجابی۔ تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل سبسکرائب کرن دا بہت شکریہ۔ اگر اجے تک تسی سبسکرائب نہیں کیتا تے کم ذرا چھک کے رکھو۔ لو جی، سب توں پہلی خبر جیہڑی اے اوہ ایہہ وے کہ مشن نور دے بعد مشن درود جیہڑا اے اوہ شروع ہو چکیا اے۔ تہانوں ساریاں نوں بڑی بڑی مبارک۔ جس طرح تسی مشن نور نوں مکمل کیتا، سارے پاکستان چ اذاناں دی آواز جیہڑی اے اوہ گونجی اور ساریاں نے دعا کیتی، مقدمہ اپنا ایس ظالم رجیم دے خلاف جیہڑا اوہ اللہ دی عدالت دے وچ رکھ دتا۔ تے جدوں اذان دے کے اسی اللہ نوں یاد کیتا تے اوہدے بعد بہت ضروری اے کہ فیر اسی درود شریف دا نذرانہ وی پیش کریے حضرت محمد مصطفیٰ خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت دے وچ، خدمت اقدس دے وچ، کیونکہ سانوں ایس دنیا، ایس کائنات دے وچ سب توں زیادہ پیار محبت سانوں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، آقائے دو جہاں، اوہناں نال اے۔ تے ایہہ کیویں ہو سکدا اے کہ اسی اوہناں تے درود بھیجنا بھل جائیے؟ ایس کر کے ایہہ دوسرا مشن جیہڑا اے، ایہہ ہے مشن درود۔ اور مشن درود جناب 10 اکتوبر جمعے والے دن رات نوں 9 وجے سب نے اپنے اپنے گھراں چ، چھتاں تے، صحن دے، جتھے وی تہانوں جگہ ملے، سب فیملی نے مل کے درود پاک پڑھنا اے۔ اور درود پاک تہانوں پتہ اے کہ اللہ کریم نوں بڑا پسند اے کہ اللہ تعالیٰ قرآن دے وچ وی فرماندے نیں کہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے درود جیہڑا اوہ فرشتے وی پیش کردے نیں تے آپ صلی اللہ علیہ وسلم تے درود اللہ کریم خود وی پیش کردے نیں۔ تے ایس کر کے ساڈے تے وی ضروری اے کہ اسی سارے وی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے وچ درود پاک دا نذرانہ جیہڑا نا ایہہ پیش کریے۔ تے ایس کر کے مشن درود جیہڑا اے اوہ شروع اے۔ تے ہن تسی ساریاں نے جس طرح مشن نور نوں کامیاب بنایا، ایس طرح ہی مشن درود۔ اور مشن درود تے یقین کرو کہ ایہہ میرے دل دی آواز اے، ایہہ ہے عوام the mission سارا۔ ایہدے اسی صرف تہانوں پیغام دے رہے آں، سارا تہاڈا ہی مشن اے۔ اور میرے دل دے قریب اے بہت زیادہ، کیونکہ ایہدے وچ درود و سلام جیہڑا نا اوہ پڑھیا جائے گا۔ اور ایہہ یقین کرو کہ دلاں دی ٹھنڈک اے درود و سلام، اور اینیاں برکتاں نیں۔ اور ایہہ پیش کر کے اللہ کریم دی بارگاہ چ واسطے دتے جان گے حضرت محمد مصطفیٰ، اللہ دے آخری نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے کہ یا رب، واسطے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ساڈیاں مشکلاں ختم فرما، ایہہ ظلم ختم فرما۔ اوہ جیہڑا تیرا بندہ جیل دے وچ بیٹھا، اوہ یزید دی بیعت توں انکاری اے، فرعون دے اگے جھکن توں انکاری اے۔ یا اللہ، اوہدے واسطے راستہ کڈھ، کیونکہ اسی تے بے بس ہو چکے آں۔ ایہہ قوم ساری بے بس ہو چکی اے۔ ایس قوم دے دل دے وچ اوہ بہادری پا کہ ایہہ باہر نکلے اور اپنا حق لوے، کیونکہ آخری حل تے اسی باہر ہی نکلنا۔ ہاں، اور انشاءاللہ ایہہ لڑائی جیہڑی اے، ایہہ اسی چھڈنی نہیں۔ کوئی ایہہ نہ سمجھے کہ اسی اذان دے دتی، اسی درود شریف پڑھ لیا، بس ہنی بہہ جاں گے۔ نہ، ایہہ انشاءاللہ اسی جنگ اودوں تیکر جاری رکھنی اے، ایہہ لڑائی اودوں تیکر جاری رکھنی اے جد تک اسی جت نہیں جاندے، جد تک مرشد عمران احمد خان نیازی رہا نہیں ہو جاندا تے اسی حقیقی آزادی نہیں لے لیندے، اونی دیر تک ایہہ جاری رہے گا سلسلہ انشاءاللہ۔ بس ایہہ دعا والا سلسلہ جیہڑا نا، ایہہ تسی کہو کہ شاید ایہہ اوہدی آخری گھڑی اے کہ درود پاک، کیونکہ کہندے نیں جدوں وی کوئی بڑا کم کرو نا، تے سب توں پہلے اللہ نوں یاد کرو تے درود پاک پڑھو تے فیر اوہ کم شروع کرو تے فیر اس کم چ ہوندی اے برکت وی، فیر اللہ دی مدد وی آندی اے۔ تے بس تسی کہہ لو کہ اسی اللہ دی مدد نوں آوازاں دے رہے آں کہ جو کم اگے اسی جا کے کرنا اے حقیقی آزادی دا، اور ایہہ سب توں پرامن کم انشاءاللہ اے، تحریک وی پرامن اور ہر چیز جیہڑا نا پرامن۔ جس طرح ہی اللہ تعالیٰ دی برکت اور رحمت جیہڑی اے اوہ ساڈے نال شامل حال ہوئے گی تے انشاءاللہ ساڈے اگلے سارے مشن جیہڑے نا حقیقی آزادی دے، اوہ انشاءاللہ بڑی آسانی نال مکمل ہون گے۔ تے لازمی جناب 10 اکتوبر رات نوں 9 وجے سب نے درود شریف پڑھنا اے تے نال ویڈیو وی بنانی اے، جس طرح پہلے بنائی تسی، تے اوہ سوشل میڈیا تے پا کے تے اسی اوہ وی دساں گے کہ جناب ایہہ قوم جاگ رہی اے، ایہہ قوم جیہڑی اے نا اوہ ستی نہیں گئی اور ایہہ قوم ہن تیار ہو رہی اے مل کے، اک ساتھ جیہڑا نا، اک نال مل کے، اکٹھے ہو کے اوہ حقیقی آزادی دی طرف بڑھ رہی اے ان شاء اللہ۔ لو جی، دوسری خبر جیہڑی آ، اوہ دین توں پہلے میں تہانوں ذرا دس دیاں، ایہہ وی خبر ای اے ویسے کہ بھئی اج فائنل آ پاکستان انڈیا دا، T20 match جیہڑے ہو رہے آ۔ مینوں تاں پتہ نہیں آ، کسے نے دسیا ہونی کہ بھئی کوئی میچ وی ہے۔ میں کہیا، اوہو، اچھا، میچ وی ہے۔ یاد ای نہیں ہن کیہڑا میچ، کیہڑا کی حساب کتاب جیہڑا میچ دا دیکھنا۔ لیکن خیر، اطلاع آ رہی اے کہ جناب ٹاس انڈیا نے جت لیا، پہلے بولنگ کر رہے نیں۔ تے جد تک ایہہ خبر تہاڈے کول پہنچنی اے، اونی دیر تک ماشاءاللہ ساڈی ساری ٹیم جیہڑی اے، اوہ 120 تے بھگت چکی ہونی۔ ہاں، بک ہو گئی ہونی ساری۔ اوہ وی جے، میرا مطلب اے 120 وی بہت زیادہ نیں ایہناں لئی، جے 70-80 تے بک نہ ہو گئی تے۔ ہاں، ایہہ ذرا ہن دیکھن والا کم اے تسی کی حساب کتاب اے، لیکن رزلٹ جیہڑا سانوں پتہ ای اے کہ بھئی کی ہونا وا، جیہڑا پہلے دو واری ہویا، دو واری ہار گئے۔ ہاں، تیجی واری جیہڑا ہن شاید ہو سکدا اے کوئی معجزہ ای ہوئے۔ ویسے معجزے نہیں ہوندے، مشکل آ۔ معجزے ویسے اوتھے ہوندے آ، ہاں، جتھے کوئی اپنا جیہڑا نا کوئی کم سے کم کوئی انصاف، قانون، کوئی ایداں دی کوئی چیز ہووے کوئی۔ ایتھے تاں ہے ای کچھ نہیں اس ملک چ، لٹیا پٹیا، ہر چیز برباد کر دتی ایہناں نے۔ تاں دیکھو، فیر وی لے شاید ہو سکدا کہ چانس ہو جائے، کوئی نہ کوئی ہو جائے، لیکن مشکل لگ رہیا۔ تے بابا جی فرماندے، یار، ایہناں نوں بس میرے ولوں پیغام دے۔ میں کہیا، بابا جی کی؟ بابا جی فرماندے، بھئی تم جیتو یا ہارو، تہاڈے ساریاں تے لعنت اے۔ لکھ دی لعنت تہاڈے ساریاں تے بےغیرتو۔ میں کہیا، بابا جی، آہ محسن نقوی جیہڑا نا، اوہدے انڈر سارا کچھ آ۔ تے بابا جی کہندے، محسن نقوی تے وی لکھ دی لعنت آ۔ ہاں، میں کہیا، بابا جی، تے محسن نقوی نوں لان والیاں نوں؟ بابا جی کہندے، اوہدے تے وی لکھ دی لعنت اے، جنہاں محسن نقوی نوں لایا۔ میں کہیا، بابا جی، تسی کہنا کی چاہندے؟ بابا جی کہندے، سمجھ لو۔ میں کہیا، بابا جی، محسن نقوی نوں تے شہباز شریف نے لایا۔ بابا جی کہندے نیں کہ شہباز شریف نوں وی لان والیاں تے لعنت آ۔ میں کہیا، بابا جی، شہباز شریف نوں نواز شریف نے لایا۔ بابا جی کہندے، نواز شریف نوں فارم 47 تے جتوان والے تے لکھ دی لعنت آ۔ میں کہیا، بابا جی، لعنت تسی اوتھے ای پا رہے جتھے جانی چاہیدی اے۔ بابا جی کہندے، ایسے کر کے تے میں کہہ رہیا ہاں بھئی، ایہناں تے وی لعنت اے لکھ دی۔ لیکن آہ جنہاں نے بیڑا غرق کیتا، سارا بیڑا غرق، ہر ڈکٹیٹر دا پیشاب چک کے لاتا ایتھے۔ بھئی، کی امید رکھیے ایتھوں اسی ہن؟ ہاں، کی اسی جیہڑا نا اوہ سوچیے کہ جت جائے گا؟ بہرحال، بابا جی کہندے، تم جیتو یا ہارو، لکھ دی لعنت سارے تے۔ ہاں، بابا جی کہندے، میں نہیں دیکھدا میچ موچ۔ ہاں، رزلٹ ایہدا کوئی۔ میں کہیا، بابا جی، ہو سکدا جد تک ویڈیو دیکھ رہے ہون لوک، ہاں جی، وی لوگ، اونی دیر پاکستان جت گیا ہوئے، شادیانے وج رہے ہون، بھنگڑے پے رہے ہون، او میں کہنا واں کہ مٹھائیاں تقسیم ہو رہیاں ہون کہ جت گیا وی جت گیا پاکستان، فائنل جت گیا۔ بابا جی کہندے، نہ، ایویں کیوں چھتر کھانے آ؟ کیوں جنہاں دے زخماں تے کیوں نمک چھڑکدا اے؟ ہار جانا ایہناں نے، ہار گئے ہونے آ۔ میں کہیا، چلو، مینوں تاں امید ہے، دیکھی جائے گی بھئی کی بنے گا، کی حساب کتاب آ۔ ہاں جی، تے اوہدے بعد جناب کل اک ہور تصویر جیہڑی تہانوں پتہ ٹرمپ نال جیہڑی ملاقات ہوئی اے اپنا آرمی چیف دی، فیلڈ مارشل دی تے اوہ بھکاری دی، تے اوہ سارا مل ملا کے اوہناں نے جیہڑا نا اوتھے حساب کتاب لایا۔ تے اک ٹرے جیہی تے اوہدے وچ دیکھیا کہ اوہ اپنا ٹرمپ جیہڑا نا کچھ دکھا رہیا اوہناں نوں کہ جی آہ دیکھو تے آہ دیکھو تے ایہہ دیکھو۔ لیکن اصل تصویر جیہڑی اے نا اوہ بعد چ سامنے آئی اے اور اس تصویر دے وچ فیلڈ مارشل جیہڑا نا اوہ ٹرمپ نوں جناب گفٹ دے رہیا۔ ہاں جی، اور اوہ جیہڑی معدنیات اے، ہاں جی، اوئے ہوئے ہوئے، اوہ جیہڑے قیمتی پتھر نکل رہے نیں پاکستان دے، اوہ کھڑا ہو کے اوہدے بارے بریفنگ دے رہیا۔ آرمی چیف اے، ایہہ تسی ذہن چ رکھنا کہ آرمی چیف جیہڑے ہوندے نا جیہڑے ملکاں دے، تسی اج تک کدی نہیں دیکھیا ہونا کہ ایداں دا کوئی کم کر رہیا ہووے، یا زیادہ توں زیادہ دکھاندا تہانوں نظر آئے گا کوئی پستول، کوئی گن، کوئی اکوپمنٹ، کوئی جنگی ٹیکنالوجی دکھاندا نظر آئے گا۔ آہ پہلا آرمی چیف آ فیلڈ مارشل جیہڑا کہ معدنیات دکھا رہیا۔ بھئی آہ کم جیہڑا نا، اللہ معاف کرے، آہ کم جیہڑا اوہ کسے مطلب سیکرٹری لیول دے بندے دا، ہاں جی، یا کسے حکومتی بندے دا، چلو وزیر اعظم وی دکھاندا بنے تے اچھا لگدا وزیر اعظم۔ اک آرمی چیف جیہدا کم ای کوئی نہیں، جیہدا لینا دینا ای کوئی نہیں ایہدے نال، لیکن اوہ دکھا رہیا، اوہ جناب گفٹ دے رہیا، دکھا رہیا۔ ٹرمپ وی حیران پریشان اے کہ ایہہ کی چیز اے۔ بابا جی کہندے آ گدڑ سنگھی تے نہیں لے گئے نال کوئی پتھراں چ پا کے؟ میں کہیا جی گدڑ سنگھی نہیں، ہاں ایہہ ہے سارے پتھر۔ اوہ پتھر دیکھ کے حیران ہو رہیا آ۔ ایکچولی فیلڈ مارشل جیہڑا نا اوہنوں ٹرمپ نوں دکھا رہیا آ، لبھا رہیا کہ ایہہ دیکھ ٹرمپ، ساڈے کول آہ چیزاں، ایہہ توں کھودنیاں، ایہہ لبھنیاں نیں، دے دنا دن، دے دنا دن، تے آ مالا مال ہو جانا کم تیرا وی تے ساڈا وی۔ ہاں، حالانکہ ایہناں دا کی مالا مال اے، ایہناں نوں تے صرف ایکسٹینشن ای ملنی اک۔ ہاں، تے ایہناں دے سر تے ہتھ جیہڑا ٹرمپ نے رکھیا، اوہ رکھی چھڈے گا۔ تے اوہ وی لالچی بندہ جداں اوہ دیکھ رہیا للچائیاں نظراں نال۔ تے خیر، بھکاری جیہڑا سائیڈ تے کھڑا، اوہ ایویں خوش ہوئی جا رہیا۔ اوہنوں کسے نے پچھیا وی کہ یار، توں کیوں نہیں دکھاندا؟ اوہ کہندا، مینوں اجازت نہیں گی۔ ہاں، اوہ جیہڑا مداری جیہنے مینوں رکھیا، جیہدا میں باندر ہاں، ہاں، اوہنے مینوں اجازت نہیں دتی۔ اوہ آپ پیش پیش آ۔ ہاں، اندازہ کرو یار ہن کہ آہ فیلڈ مارشل آرمی چیف جیہڑا نا، اوہ پتھر دکھا رہیا۔ آہ ساڈی قوم دا حال۔ کدی اج تک کوئی ایسا آرمی چیف تہانوں نظر آیا پوری دنیا چ کہ کوئی ایہو جیہے کم کر رہیا ہووے، بلکہ اوہ ایداں دی ملاقات دے وچ پیش پیش ہووے؟ اوہ تہانوں یاد اے، مرشد عمران احمد خان نیازی جدوں گیا سی امریکہ، اوہ وی باجوہ وی نال گیا سیگا، تے باجوہ اوہ پچھے اوہنے بنے لایا سی اوہنے چک کے خان نے۔ باجوہ کھسیانی اسی پچھوں دی ہسدا ہوندا سی کہ ہاں، آہ وزیر اعظم صاحب اگے آ، میری کتھے؟ میں تے پچھے کوئی تصویر آ گئی تے آ گئی، کتے نہیں دیکھیا ہونا۔ ہیں، جدوں ٹرمپ نال جا کے بیٹھا وی، اودوں وی باجوہ دا نام و نشان نہیں سی کتے۔ تے ایدھر دیکھو۔ ٹھیک ہے، کیونکہ تم لوگ اللہ کی جنگ لڑ رہے ہو، اس کے ساتھ نہیں ہے۔ اللہ تعالیٰ نے حکم دیا ہے کہ جو اللہ اور اس کے رسول سے لڑائی کرتا ہے اور زمین پر فساد کرتا ہے، ساتھ ہی اس کو یہ بھی پتہ ہونا چاہیے، اور آخرت میں، یہ دنیا میں سزا ہے، اس کی آخرت میں اور ملے گی۔ ایدھر جناب آ بیٹھے آ کے آ فیلڈ مارشل صاحب، کیونکہ ساریاں نوں پتہ کہ بھائی ایہہ ڈکٹیٹرشپ آ، آہ انڈکلیئرڈ مارشل لا جیہڑا کہ ہن بالکل ڈکلیئر ہو چکا وا کہ اوہ مارشل لا لا کے جناب اوتھے بیٹھا۔ تے آہ جیہڑا قیمت جیہڑی آ نا، اوہ آہ وا ساری کہ جی اوہ پاکستان دے آہ جیہڑے پاکستان دے لوک آ، جیہڑے غریب آ، ایہناں دی کمائی جیہڑی آ نا، اوہ ایہنے ایداں پیش کر دینی آ ٹرمپ نوں، امریکہ نوں، مفتوں مفت سسٹم جیہڑا نا، صرف ایہہ کہ اپنا اقتدار سلامت روے۔ بھئی کنی دیر اقتدار؟ ہاں جی، کوئی 3 سال، 4 سال، 5 سال ہور، کنے سال ہور بھئی؟ بھئی اوہ قوم دا سارا بیڑا غرق، سرمایہ قوم دا رڑھ۔ ایہی پرابلم اے نا ایہناں دی، ایہی پرابلم اے کہ ایہناں دے کم ای نہیں، ایہناں نوں آئین ایس چیز دی اجازت نہیں دیندا جیہڑا ایہہ کر رہے نیں۔ بابا جی کہندے، کیہڑا آئین آ؟ آئین تاں اوہناں نے ویسے ای پاڑ پوڑ کے اوہدی، میرا مطلب کہ ہتھ چ پھڑا دتا۔ بابا جی کیہدے؟ بابا جی کہندے عوام پاکستان دے، ہور کیہدے؟ پاڑ پوڑ کے اوہناں نے اوتھے پھڑا تا تے عوام پاکستان دی، میرا مطلب، کر کرا کے جو وی حساب کتاب اے، اوہ لیرو لیر کر کے رکھ دتی ساری۔ تے ہن کیہڑا آئین تے کیہڑا نہیں، آل ان آل جنگل دا بادشاہ، اوہ جو مرضی کرے، اوہ معدنیات ویچے، ہیرے جواہرات ویچے، نالے بھاویں بھکاری نوں وی وچ ای ویچ دیوے۔ ہاں، کوئی پتہ نہیں لگدا، اوہنے ایہدا وی سودا کر دینا وچ ای، لے جاؤ، جو چاہیدا لے جاؤ۔ ہاں، مینوں اقتدار جیہڑا، میرا اقتدار تسی قائم رکھو، ہور کجھ نہیں۔ بڑی عجیب و غریب جیہی صورتحال آ، ایہہ سسٹم اوتھے چل رہیا۔ اور اوہدے بعد جناب اوہ جیہڑا اک ہور بے غیرت آدمی اے، اوہ جوادہ لبڑ، بلکہ جوادہ لدڑ جیہڑا، اوہدی کوئی سٹیٹمنٹ آ رہی اے، بالکل ای پاگل ہویا پیا۔ تہانوں پتہ کہ عمران خان دے خلاف عجیب و غریب بکواسیات کر رہیا تے اوہ ہمیشہ کردا ہوندا۔ تے کل اوقات اوہدی صرف اینی آ کہ اوہ ڈی جے والا بابو جیہڑا، ڈی جے والا بابو میرا گانا چلا دو، اوہ ایہنوں بلا کے تے اک ادھا گانا گوا کے ایہدے کول روٹی پانی، ایہدے کول ٹکر دے دیندا ایہنوں۔ ایہدا گزارا چل جاندا کہ ایہہ بھونکدا روے عمران خان تے۔ ہاں، ایداں دی بکواس کوئی کردا روے۔ خیر، اینی وے، تہانوں پتہ ہونا کہ ایہدے گھر اک واری پیا چھاپا۔ ہاں، بابا جی کہندے، چھاپا؟ کون پھڑیا گیا ایہدے چ؟ میں کہیا، بابا جی، بندہ کوئی نہیں پھڑیا گیا۔ ہاں، آہ میٹر پھڑیا گیا۔ اوہ بجلی چوری کر رہیا سیگا، اوہناں نے ماریا چھاپا، اوہناں نے دیکھیا، بھائی، بجلی تیرے گھر جا رہی اے۔ ہاں، ایہدی بڈھی دا بیوٹی پارلر وی آ اوتھے گئی، ساری بجلی اوتھے جا رہی اے تے میٹر نہیں چلدا پیا تیرا۔ آہ کی دو نمبری تے لائی ہوئی اے؟ اوہنے جناب، اوہناں نے میٹر لاہیا۔ خیر اے، میٹر کھوہ کھوہ کے، بڑی اوتھے ویڈیو چلدی، وائرل وی ہوئی۔ تے اوہدے بعد ایہہ مشہور ہو گیا، سارے ایہنوں کہن لگ گئے کہ بجلی چور وی، کیونکہ اوہ بجلی چوری کردے پھڑیا گیا نا، تے سارے ایہنوں کہن لگے بجلی چور۔ اوہ ہن اینا مشہور ہویا بجلی چور کہ وچارا تنگ آ گیا۔ ہن آ کے کہہ رہیا وا کہ ہن جنہے مینوں کہیا نا بجلی چور، میں لینا اوہنوں سدھا عدالت دے وچ۔ ہاں، میں کہندا وی چھوڑ دے۔ حالانکہ یار، کجھ سکھنا چاہیدا ایہنوں، جنہاں دا ایہہ مرید اے، آہ نواز شریف، شہباز شریف ہوراں دا، اوہ جدی پشتی چور نیں۔ گٹراں دے ڈھکن چوری کر کر اپنی فیکٹریاں چ پگھلاندے رہے لوہا۔ ہاں جی، ایڈے وڈے چور نیں، شروع توں چور۔ اوہ اج تک اینا برا نہیں مناندے، کیونکہ اوہناں نوں پتہ چور نیں۔ تے برا کاہدا منانا؟ کہ بھئی توں کاہدے، توں جد پھڑیا گیا بجلی چوری کردے ہوئے، ہاں، فیر تینوں کی، میرا مطلب اے بس کہہ کہ بھئی ہاں، میرے کول غلطی ہو گئی، ایہہ نہیں سی کرنا چاہیدا، معافی منگ آ کے، اوہ جیہڑا تیرے حصے بل بندا، جیہڑا اوہناں نے پایا تینوں بل، اوہ جا کے پے کر۔ نہیں، ایہہ آ کے ہن تنیاں تنیاں لا رہے لوکاں نوں کہ بھئی ایہہ مینوں جیہڑا نا اوہ بجلی چور نہ کہوے کوئی۔ تے میں کہیا میں تہانوں نیوز دے دیاں، ایویں کتے تسی وی بجلی چور نہ کہہ دیو اوہنوں، کیونکہ اوہ بجلی چوری کردے پھڑیا گیا سی نا۔ کیمرے دے وچ تاں ایہی سانوں نظر آیا جدوں دس رہے سی۔ خیر، اینی وے، ایہہ کہہ رہیا جی، اپنا مینوں بجلی چور نہ کہو، ہاں، ہور جو مرضی کرو۔ بابا جی کہندے، ہور ایہنوں کی کہہ لئیے فیر؟ میں کہیا، بابا جی، جو دل کردا کہہ لو۔ بابا جی کہندے، دگڑ دلہ کہہ لئیے فیر ایہنوں۔ میں کہیا، دگڑ دلہ چھڈ کے ایہنوں حرام دا کہہ لو۔ بجلی چور نہیں کہنا۔ ہاں، لگی سمجھ؟